رسول اللہ جانشین امیرالمجاہدین علامہ حافظ سعد حسین رضوی دامت برکاتہم العالیہ آپ نے فرمایا کہ لوگ کی یہاں دینے کاکے کی کرنگے انہاں کاکیاں کی کرنا ہے آپ نے فرمایا انہاں لوگ کاکے نہ سمجھا دے ایتا بابا جی خادم حسین رضوی دے عشق دے پٹاکے نے اے توڑے سران دے چلن گے اے ہر گستاق دے سر دے چلن گے اور چل دے رہن گے اور انہاں دے ارادے نو کمزور نہ جانے دے اور لبیک والے دے ارادے نو کمزور نہ جانے دے اور کدی یار طرح تنہائی دے در سوچیا دے کوئی جناب اپنی پیٹ واسطے نکلیا کوئی کرسی واسطے نکلیا کسی نے اپنے اقتدار نو حاصل کر واسطے پیتے ہوا نو سرے عام نچایا اونا دی عزت نو پمال کیتا اگر انصاف دی آنکھ نال ویکھو گے تو انہوں واحد جماعت تحریک لبیک یا رسول اللہ ملے گی جنہاں نے اپنے پیٹ واسطے باہر نکلنا پسند نہ کیتا جنہاں نے اپنے اقتدار واسطے نکلنا پسند نہ کیتا اے عاشق جدو بھی گھروں نکلے نے حضور دی عزت واسطے نکلے نے اے عاشقہ نے کدی بھی اپنے اقتدار دی گل نہیں کی تھی اے عاشقہ نے کدی عورت دا سہارا نہیں لیا بیتے ہوا نو نشایا نہیں وقت آیا تے عشق مصطفیٰ تے در خود جھومے نے تے گل ایک کوئی کی تھی آیا